اللہ رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میرا رب فرما رہا ہے زندگی گزارن دا تواڈے واسطے زندگی گزارن دا کوئی نمونہ ہے میرے حبیب دی ذات، میرے محبوب دی ذات، میرے رسول دی ذات، میرے حبیب دی ذات تواڈے واسطے ہوئی نمونہ ہے زندگی گزارن دا۔ تساں رہن بہن سہن کھان پین سارا نظام جدوں میرے حبیب والا جناب اپنا لاؤ گے تواڈی زندگی دا ہر عمل قول فعل جدوں میرے حبیب والا بن جائے گا، تواڈے رشتے تواڈی زندگی تواڈی غمیاں تواڈیاں خوشیاں تواڈا لباس تواڈی مزہ تواڈی قطع تواڈا جناب تعلیم و تہذیب تواڈا قانون جدوں میرے حبیب والا بن جائے گا ادوں کامیاب ہو جاؤ گے، ادوں کامیابی دی منزلاں نو پہنچ جاؤ گے جدوں میرے حبیب کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے طریقے نو اپنا لاؤ گے، میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی زندگی نو اللہ رب العالمین نے ساڈے واسطے نمونہ فرمایا ہے۔ تا کر کے ساڈے بزرگ بھی یہ ہوئی دعوت دیندے گئے، علماء بھی یہ ہوئی دعوت دیندے گئے، محدثین کرام بھی یہ ہوئی فرما دے گئے، ہر حضور دے صحابی دائے ہوئی جناب فرمان رہے آئے کوشش رہی ہے کہ ساڑی زندگی ایویں دی ہوئے جویں نبی کریم صلی اللہ علیہ وسلم دیئے، جویں میرے آقا نے دین دی خدمت فرمائی ہے اسی طرح سامی دین دی خدمت کر دے اس دھرتی تو ٹر جائیے۔ میں جناب دے سامنے ایک واقعہ سنانا تے وقت پورا ہو جائے گا، وچے اصلاح دیاں گلاں جان گیاں بیلیاں فرمائش کیتی ہے جناب دے سامنے زلف و زنجیر مال آلہ دار دے حوالے دے نال اے دے اندر چند گلاں تاریخ دیاں لکھیاں پیاں نے جناب نو سنانا چاہنا وا۔ تیرے ہندوستان دی سرزمین دے اندر ایک شہر جس نو جناب لکھنؤ آکھیا جاندا ہے، لکھنؤ شہر انڈیا دے اندر اج بھی موجود ہے۔ یہ سارا تیرا بر صغیر اس وقت اکٹھا سی، اجے تک جناب مسلماناں دی ونڈ نہیں ہوئی، مسلماناں نو علیحدہ علیحدہ نہیں سی کیتا گیا، اجے تک مسلمان چند جناب اکٹھے بیٹھ کے رسول دے دین دے اوتے میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھ کے رسول دے دین دی خدمت کر رہے سن۔ جدوں انگریز آیا انے آ کے جناب علیحدہ علیحدہ کر چھڈیا ہے، چند مسلمان انڈیا دے اندر، کچھ اس پاکستان دے اندر، کچھ کشمیر دے اندر، کوئی کسے شہر دے اندر، کوئی کتھے جناب کافراں ہندوؤں تے انگریزاں دی حکومت دے تھلے جناب انہاں نوں دبا دتا گیا۔ نہ بر صغیر دے مسلمان ہمیشہ واسطے اکٹھے ہو سکن تے نہ ہی کافر دی اکھ وچ اکھ پا کے گل کر سکن۔ اے انہاں دی سازش جدوں پوری ہوئی تے بعد وچ علیحدہ ہوئے ہیں، جدوں نواں انگریز اس تیری ہندوستان دی سرزمین تے آیا ہے، انہیں آ کے اپنی حکومت نو سنبھالیا تے اس وقت دفتراں دی زبان فارسی بولی جاندی سی۔ نا سارے جنے بولو سبحان اللہ۔ ابتدا گھبرا کے نہیں، اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے سانو طریقہ دسیا، صرف ساڈے حبیب دا طریقہ ہے، اے طریقہ اپناؤ گے تے ہمیشہ واسطے کامیاب ہو جاؤ گے، دنیا بھی سونی ہوے گی، قبر بھی سونی ہوے گی اور میدان محشر بھی سونی ہوے گی۔ اج اس دھرتی دے اوتے ساڈے نوجوان کسے نے سوچا میرا ظاہر باطن فلانے کنجر والا ہوے گا، انگریزی فلم ایکٹر ورگا ہوے گا، فلانے انگریز ورگا ہوے گا، فلانے گلوکار ورگا ہوے گا تے میں کامیاب ہو جاواں گا۔ کسے نے اپنی وضاقتہ بنائی، کسے نے جناب اپنا لباس، کسے نے تعلیم و تہذیب، کسی نے قانون اپنا کے تے آکھے کہ میں جناب انہاں دے مگر ٹراں گا تے کامیاب ہو جاواں گا۔ تاں کر کے اج دھرتی دے اوتے کوئی بھی انج دا دنیا دا خطہ نہیں جتھے مسلمان ذلت دی زندگی نہ پیا گزاردا ہوئے۔ سر چک کے تے کافر دے اگے کھلو کے گل کرن والا وہ مسلمان ختم ہو گیا۔ کیوں؟ وجہ کی بن گئی، اساں اپنی زندگی دا معیار کسے انگریز بنا لیا، کسے ہندو بنا لیا، کسے سکھ، کسے کھتری، کسے نے فلم ایکٹر، کسے نے کرکٹر، کسے نو گلوکار نو، کسے نو اپنا جناب زندگی دا نمونہ بنا کے گزارنا شروع کر دیتا۔ اس وقت تک مسلمان اس دھرتی دے اوتے عزت دی زندگی گزار دے رہا ہے۔ صلاح الدین ایوبی ورگے، محمد ابن قاسم ورگے، ٹیپو سلطان ورگے، اورنگزیب عالمگیر ورگے اس دھرتی دے اوتے حضرت عمر بن عبدالعزیز ورگے سر چکتے تے جناب اکھ چ اکھ پا کے گل کردے رہے، جنہ چر انہاں میرے حبیب دے نمونے نو نہیں چھڈیا۔ اچھی بولو، میرے آقا دی زندگی نو بولو، میرے آقا دی زندگی نو نہیں چھڈیا۔ سیاںیاں نے وڈیریاں دا راہ چھڈیے تے بندہ لتراں جوگا رہ جاندا ہے۔ آج بھی دھرتی دے اوتے ادھر سنیا جے، جڑا بندہ اپنے شریکے دے نال بیٹھا ہوئے تے انہوں پتہ لگدا ہے بھی ساڈی اولاد جوان ہو رہی ہے تے
آخدا پتر جوانی ہر ایک تے آندی ہے لیکن یاد رکھیا جے کدی ایک دوسرے تو علیحدہ علیحدہ نہ ہویا جے آدھے پیو دادے والا راہ نہ چھڈیا جے نہیں تے شریکاں نو لتر مارن دا ڈھول اپ جانا ہے شریکاں نو اپنے بدلے لین دا ڈھول اپ جانا ہے تے علیحدہ علیحدہ کدی نہ ہویا جے وڈیرے بھی اپنے نوجوان پتراں نو سمجھا کے تے دنیا تو جاندے سن اساں اپنے انہاں وڈیریاں دا راہ چھڈیا تے انگریز دے بوئے تے ٹر گئے اج دھرتی دے اوتے ذلت دا ہار جو ذلت ہے او ساڈے گل دا ہار بن چکیا ہے مسلمان انڈیا دے اندر روے تے سمجھ لو رسول اللہ دا دین چھڑ بیٹھا ہے پاکستان دے اندر رو رہا ہے تے سمجھ لو رسول دی شریعت نو انہیں جناب انتہائی زیادہ گریا ہویا سمجھ لیا ہے افغانستان عراق فلسطین تے جناب شام دیاں بیٹیاں رو رہیاں ہون تے دا اے مطلب نہیں کہ انہاں رسول دے دین نو جفا ماریا تاں ذلیل ہو گئے نا اسا رسول دا دین چھڈیا تاں ذلیل ہو کے رہ گئے اور دھرتی دے اوتے اگر کوئی بندہ چاہندا ہے کہ ماسا عزت مینوں مل جاوے دھرتی دے اوتے سکون دی زندگی مل جاوے لا علاج بیماریاں مک جاون میں گھر دے اندر سکون دی زندگی بسر کراں میری دنیا اس طرح بن جائے جویں جنت ہے تے میں آکھاں گا کوئی بھی دھرتی دا دیوارہ نہیں جدے اوتے جناب تانوں رحم مل سکدا ہے کوئی بھی دھرتی دا دروازہ تے بوا نہیں جتے تانوں انہاں بیماریاں دا علاج مل سکدا ہے کوئی دھرتی دا دروازہ تے بوا انج دا نہیں جس دے اوتے جاؤ گے تے تانوں جناب انہاں اپنیاں بیماریاں تے مشکلاں دا حل ملے گا نہیں ایک دروازہ ہے جنوں حسنین دا نانا آکھدے نے جدوں اس دے بوئے تے جاؤ گے تہاڈی رہن سہن تعلیم تمدن رہن سہن تہذیب تہاڈی قانون تہاڈا میرے آقا والا بن جائے گا پھر تانوں کسے دے بوئے تے جاون دی لوڑ نہیں رہ جانی اس بوئے تو حضرت بلال وانگو خیرات ملنی ہے تہاڈے بوئے تو لوکی لے کے رجدے رہن گے تانوں منگن دی ضرورت نہیں رہ جائے گی حق چاہ رہے یا غوث محبت نہ بولو سبحان اللہ پتہ لگتا ہے ساڑھے واسطے میرے آقا علیہ السلام صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی زندگی ہی بہترین نمونہ ہے جدو ساڑھا رہن سہن آقا علیہ السلام والا بن جائے گا میں گل کر رہا میرے نبی کریم دا کلمہ پڑھن والے ہو اس دھرتی تے رہ کے حضور دی غلامی دا دعویٰ کرن والے ہو میری ملت دے نوجوانوں جنہاں نے اپنی زندگی دا رخ بدل کے ادھر جناب بےمانہ وال ٹورے آئے جنہاں اپنی وضاحت کافر والی بنان دا ارادہ کر لیا جنہاں آخدا لباس بھی عہدے والا ہوئے گا تے ترقی ہوئے گی میری وضاحت بھی عہدے والی ہوئے گی میری ترقی ہو جائے گی عہدی تہذیب قانون جنہ چلنا پڑھاواں گا اس دھرتی دے اوتے زندگی جناب امن تے سکون تے امن والی نہیں بسر کر سکاں گا یاد رکھیا جے انہاں دے بوئے تے گیاں تے لا علاج بیماریاں ساڈا مقدر بن گئیاں انہاں دے دروازے تے آئیاں تے بے برکتیاں گھر وچ آ گئیاں ساڈے پیو دادیاں نوں کدی شوگر نہیں سی لگی ساڈے نانے دادیاں نوں کدے ہارٹ اٹیک کدی نہیں سی ہویا انہاں دے گھراں دے اندر ایویں طلاقاں دے معاملے نہ بنے انہاں دے گھراں دے اندر جھگڑے نہ آئے وجہ کی خدا ہوئیے رسول ہوئیے یہ دھرتی ہوئیے زمین چند آسمان ہوئیے ساڈا قرآن ہوئیے میرے آقا دا بیان ہوئیے بدلیا کی میرے مسلمان بھائی دا ضمیر تبدیل ہو گیا ہے انہیں جدوں دا اپنا ضمیر بدلیا تے سارا نظام بدل کے رہ گیا نا میں گل کرنا چاہنا ہوں لکھنؤ دا ایک کمشنر آیا ہے لکھنؤ دے اندر انگریزی بول رہا ہے انگریز جناب مذہب نال تعلق رکھن والا انگریز کمشنر جدوں آیا ہے لکھنؤ دے اندر لکھن والا علامہ ارشد قادری اپنی زلف و زنجیر دے اندر انڈیا دا مولوی لکھدا ہے پیا آکھدا ہے جدوں جناب لکھنؤ دے اندر مقرر ہویا ہے کمشنر انگریزی بولدا ہے لیکن اس وقت دی دفتری زبان انگریزی نہیں بلکہ ساڈے بابا فرید ورگیاں دی زبان فارسی بولی جاندی ہے جڑی فارسی نو آکھیے آئے گی تے برباد ہو جائیں گے جڑی فارسی نو ساڈے مولویاں نے اپنے مدارس وچوں کڈ کے انگریزی نصاب شروع کر لیا ہے جڑی فارسی نو آکھیا گیا کہ بہت پرانی زبان ہے دروا جناب بزرگاں دی ہے فقیراں دی ہے درویشاں دی ہے اینو جناب میرے آقا دے دین دی خدمت والی زبان آکھیا جاندا ہے فارسی بولی جاندی ہے جناب دفتراں دے اندر بڑا پریشان ہویا انگریز کمشنر کہن لگا اپنے عملے نو کہ ہے کوئی جڑا
مینوں جناب فارسی نو سکھائے، فارسی زبان سمجھا چھڈے، سکھا چھڈے۔ انہاں آکھیا لکھنؤ دے اندر ایک ملا سراج الدین ہے جڑا بڑا فارسی دان ہے، فارسی زبان بڑی چنگی طرح جاندا ہے، سکھانا بھی جاندا ہے، اندی عمر گزر گئی فارسی پڑھاندیا، اگر ہو سکے تے اودی خدمت جناب لئی جائے۔ آپ سرکار دی خدمت دے اندر بلاوا بھیجے آئے۔ او نوجوانوں، انگریز کافر دی زبان پڑھ سکے اپنے آپ دے اندر فخر کرن والے ہو، اساں بڑا مارکا مار رہا ہے۔ ساڈا بابا بھی انگریزی بولے تے بھائی جان بڑا فخر کردا ہے، ساڈا نوجوان بولے تے ایڈا چوڑا ہو کے انگریزی فر بولدا ہے۔ اللہ دی عزت دی قسم کر کے علاوہ اے او روئے زمین جدے انگریز کدی فارسی سکھن واسطے آیا سی، اج ساڈا مسلمان دا بچہ، اج ساڈے مسلمان دا بچہ مولوی دا، پیر دا، عالم دا، عوام دا، حاکم دا، اے جناب اٹھدا ہے سویر دے نال قرآن مجید نو بھول گیا، نماز فجر نو بھول گیا، جدو اٹھیا تے لباس انگریز والا تیار ہے، انگریزی میڈیم سکول دے اندر، بلکہ ہن تو فل میں جناب انگریزی سکول دے اندر جا رہا ہے۔ کیوں؟ وجہ کی؟ پڑھیں گے تو ترقی کریں گے۔ اللہ دی عزت دی قسم کر کے آنا میں سناواں اس کمشنر دی جڑا فارسی سکھن واسطے جناب ملا سراج الدین نو بلایا ہے، آپ دی خدمت دے اندر کردا ہے لجپالا میں فارسی سکھنا چاہنا وا۔ فرمایا ایک گل میری سن لے، میں سکھاواں گا ضرور، کیونکہ وقت دا اوتے کمشنر بن کے آیا ہے، کمشنر میں سکھاواں گا تے ضرور، لیکن جدوں میری نماز دا ویلا ہوئے گا، رب دی عبادت دا وقت ہوئے گا، میں تیری نوکری شوکری تے تیری اس پڑھائی نو، تیرے پڑھائی نو چھڈ دیاں گا تے میں اپنے رب دا فرض ادا کراں گا۔ ٹھیک ہے لجپالا مینوں قبول۔ ملا سراج الدین اپنی سوٹی تے چل کے اے بابا روزانہ پچھلے وقت اثر دے ویلے اس جناب کمشنر نو فارسی زبان سکھان واسطے آندا ہے۔ مغرب دی نماز اس کمشنر دے گھر دے اندر ہی ادا کیتی جاندی ہے۔ جڑا مسلمان جناب اس دا محکمے دے اندر کام کرن والا مسلمان نوکری کردا ہے، دی کوٹھی محل دے اوتے جڑا مسلمان رسول دا کلمہ پڑھن والا اس کمشنر دے اگے کام کرن والا ہے۔ ملا سراج الدین نے جماعت کراونی، انہیں مغرب پڑھنی ہے، مغرب دی نماز دے اندر کرت اچھی آواز نال کیتی جاندی ہے۔ رب دے قرآن دیاں تلاوتاں جدوں کرنیاں نے کمشنر دی کوٹھی دے اندر مغرب دی نماز دے ویلے تے ایک دن ملا سراج الدین رب دا قرآن مغرب دی نماز دے اندر پڑھ رہے نے، اچھی اچھی آواز دی جناب آواز قرآن مجید دی کمرے تو باہر جا رہی ہے۔ کمشنر دی اکلوتی بیٹی، ایکو بیٹی دا پیا باپ ہے، کمشنر دی بیٹی نے اس جناب کمرے دے اندروں گزرنا چاہیا ہے، اس دے دروازے دے اگوں گزرن دا ارادہ کیتا ہے۔ اچانک رب دے قرآن دی آواز جدوں اس کمشنر دی بیٹی دے کنا دے اندر آئی ہے، پیر رک گئے نے، اپنا کن لا کے اس کمرے دے ول خیال کر کے رب دا قرآن سن دیے پئی ہے۔ عیسائیاں دی دھی لکھن رب دا قرآن بڑی محبت دے نال پہ سن دی۔ میں آکھاں گا بھائی جان اس دے اندر ہی ساڈی خلاصی ہے، اس دے اندر ہی ساڈیاں بیبییاں دی عزت ہے، اس دے اندر ہی مسلمان دا وقار ہے۔ یاد رکھیا جے جڑے ویلے اس بیٹی نے او کمشنر دی دھی نے رب دا قرآن کن لا کے سنیا ہے تے سندی رہ گئی ہے، چلنا بھول گئی، اپنے کمرے دا راہ بھول گئی، رب دا قرآن سنی جاندی ہے۔ اے لکھن والا مولوی ارشد اپنی کتاب زلف و زنجیر مال آلہ دار دے اندر پہ لکھدا اس کمشنر دی بیٹی نے جدوں رب دا قرآن سنیا ہے، دل دی دھرتی تبدیل ہو گئی، دل دا زنگ جناب اترن لگ پیا ہے، اے دل تو میل کفر دی اترن لگ پئی ہے، کفر دے اوتے جناب جڑی زندگی بسر کرن والی ہے، انہاں دا مذہب اپناون والی ہے، جدوں رب دا قرآن سنیا ہے تے دل دی دنیا تبدیل ہوندی جا رہی ہے۔ رب دا قرآن سنیا، 2 رکعتاں سنیاں نے، سنن تو بعد دوڑ گئی اپنے کمرے دے اندر۔ ہن اس کے قرآن نہ ہویا، نہ روٹی کھاندی ہے، نہ پانی پیندی ہے۔
رب دے قرآن دے نال محبت نہیں ہو گئی، پیار نہ ہو گیا ہے اس دل دے اندر قرآن مجید نہ گھر کر گیا ہے۔ ساڈی بیٹی جنہ چر ٹی وی تے فلم نہ ویکھے، جنہ چر ڈرامے دی قسط پوری نہ کر لوے، رات نو نیندر نہیں آوندی۔ یاد رکھیا جے میرے ملت دے نوجوانوں، اللہ دی عزت دی قسم کر کے آنا، میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو، جڑے ویلے جناب بیٹی نے سنیا رب دا قرآن گھر دے اندر اسی طرح ہی آ گئی ہے، چپکے دے نال، پیار دے نال، محبت دے نال آ کے اپنے بستر استراحت دے لیٹ گئی ہے، نوکرانی روٹی لے کے آئی ہے، آ کے عرض کر دی ہے بی بی جی روٹی کھا لاؤ، کہ میرا جی نہیں کردا، پانی پی لو، پانی تے دل نہیں پیا کردا، رات نو نیندر نہیں آ رہی ہے۔ میاں صاحب بولے نے فرمایا لگ گئی چوٹ محبت والی، لگ گئی چوٹ محبت والی، عدم عشق سے وچ آیا، تن مل دی ہن خبر نہیں کوئی، ایسا عشق تیر چلا۔ گھٹا دے آواز بتا، محبت نال سارے بھائی بولے جے ایک بار سبحان اللہ، کھڑکے در کے گج وج کے بولو سبحان اللہ۔ آقا انعامدار مدنی تاجدار صاحب الاخلاق صلی اللہ تعالی علیہ وسلم دا کلمہ پڑھن والے اس دھرتی تے رہ کے میرے نبی کریم دی غلامی دا دعویٰ کرن والے ہو نوجوانوں، اللہ دی عزت دی قسم کر کے آنا چوکاں دے اندر زندگی گزار جا رہا ہوں، لوکاں دی عزتاں برباد کر کے مر جانا کوئی انسانیت نہیں دے، ساری رات ٹی وی چکلے تے بیٹھ کے اپنی روحانیت نو ختم کر کے یہودی مانگو، اپنی شہوت دی پیروی کر کے مر جانا کوئی انسانیت نہیں دے۔ عالم آقا دے دروازے تے لے جانا چاہنا جڑا سارے نبیاں دا امام بن کے آیا ہے۔ ایتھے کسے پارٹی دی گل ہوے تے دوجی پارٹی والا بھائی جان خیر تے ہے، اچھی بولے جے ایک بار سبحان اللہ، کھڑ کے در کے نال گج وج کے بولو سبحان اللہ۔ چلو رات ہوے تو پھر تو بندہ آکھے بھی چلو ہنیرا تے نظر نہیں آ رہا، بندے کوئی ادھر ویکھ رہے کوئی ادھر، لیکن دن دے اندر مولوی دی سارے بندیاں تے نگاہ ہوندی، اچھی بولے ایک بار سبحان اللہ، کھڑکے در کے نال گج وج کے بولو سبحان اللہ۔ آقا انعامدار مدنی تاجدار صاحب الاخلاق صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا کلمہ پڑھن والے ہو، اس دھرتی تے رہ کے میرے نبی کریم دی غلامی دا دعویٰ کرن والے ہو۔ کمشنر نے سنیا ہے او دے جناب بیٹی نے روٹی تے پانی نہیں پیتا، روٹی نہیں کھادی تے پانی نہیں پیتا، بڑا حیران ہویا، بڑا پریشان ہویا، چل کے آیا ہے، آندا بیٹی لگدا تیری جناب طبیعت خراب ہے، اکلوتی اولاد دا مالک ہے، اکلوتی بیٹی گھر دے اندر ہے، میری ساری دنیا دی دولت تو ہے، میری دنیا دی دولت نعمت تو ہی ہے، تیرے نال دل لگیا ہے، میرا محل ایڈا وڈا تیرے نال آباد ہے، او دھیے خیر وجہ کی ہے، اج میری بیٹی نے کھانا نہیں کھادا پانی نہیں پیتا، بابا میں بالکل ٹھیک ہوں، بس دل نہیں پیا کردا، سویر مغرب دی نماز دا وقت ہویا ہے، اسی طرح ہی جناب جلدی دے نال اس عیسائی دی بیٹی آئی ہے، انگریز دی بیٹی آئی ہے، رب دا قرآن ملا سراج الدین سی جناب کمرے دے اندر جماعت کرا کے رب دا قرآن پہ پڑھ دے نے، کمشنر دی بیٹی نے آ کے کن لایا رب دا قرآن سننا شروع کر دیتا ہے، پہلے نالوں بھی رنگ اتر گیا ہے، پہلے نالوں بھی دل دا جناب کوہڑ ختم ہوندا جا رہا ہے، پہلے نالوں بھی دل دی میل اتردی چلی جا رہی ہے، اے دل صاف تے پاک ہوندا جا رہا ہے، رب دا قرآن سن دی نالے اکھاں وچ اتھرو ایک انج دا پیارا کلام
کلام جدے سنن دے نال دل نو عجیب جا سرور ملدا پیا، عجیب جا سکون ملدا پیا۔ میں ہاتھ جوڑ کے آکھاں گا انہاں اپنے مسلمان بھائیاں نو جڑے سویرے سویرے اپنی بیٹی نو تیار کر کے کافر دے چکلے دے اندر لے جا کے آکھن میری بیٹی جنہ چر پڑے گی نہیں شادی نہیں ہوئے گی، اے نہ انگریزی سکھے گی تو نہ چرے دی ترقی نہیں ہوئے گی، اے دا رشتہ لین واسطے برادری نہیں آئے گی، جنہ چرے دی عزت نو تار تار نہ کیتا جائے گا انہاں چرے کبھی بھی رشتہ نہیں کر سکے گی، اے بیٹی بیٹے جمن دے قابل نہیں رہ جائے گی۔ ہاتھ جوڑ کے آکھن جوانوں یاد رکھیا جے کبھی او ویلا ہوندا سی مسلمان نبی دا امتی جدوں گھر داخل ہوندا ہے دروازے دے اندر کھنگورا ماردا سی، ساڈیاں بیٹیاں جلدی دے نال سر کج لیندیاں سن، ساڈیاں مسلماناں دیاں دھیاں بہناں جلدی دے نال اپنا سر کج کے بیٹھ جاندیاں سن کہ ساڈا نوجوان بھائی گھر دے اندر داخل ہو رہا ہے، ساڈا نوجوان بھائی ساڈے گھر دے اندر آ رہا ہے، اے دا خون جناب تازہ ہے، اے دا خون گرم ہے، کدھر غصے دے اندر آ کے ساڈے نال لڑ نہ لوے، ساڈے نال اچھی بول کے سانو جھڑک نہ دے۔ ہاتھ جوڑ کے آکھاں اج تیری دہشت کدھر چلی گئی، اج تیری غیرت تو بی بی کیوں نہیں پردہ کر دی، اج تیرے سامنے بیٹھ کے کنگا کیتا جا رہا ہے، اج تیرے سامنے ساڈی دھی بہن ایڈے ایڈے بازو پا کے اپنا جسم وکھا کے نوجوان بھائی دے سامنے بیٹھی ہوئے، ٹی وی چل رہا ہے بھائی جان اتنے نچ رہے کنجر، ساری نوجوان بیٹی کول بیٹھی ہوئی ہے، کول ساری مشیرہ نوجوان بیٹھی ہوئی ہے، اور ساری بیوی سامنے بیٹھ کے اس کنجر دے کولوں سبق لے رہی ہے، کس طرح جناب فون کر رہا ہے، کس طرح انہوں چکتے دوڑ رہا ہے، کس طرح نس کے دے نال جا رہی ہے، اس نوجوان ڈبن نہ آئے، انہوں غیرت نہ آوے، بے زمین کلمہ رسول دا پڑھن والا ہوئے۔ ہاتھ جوڑ کے آکھاں میریاں گلاں کوڑیاں ضرور نے لیکن انی گل یاد رکھیا جو جدو قبر حشر دے اندر جاؤ گے انج کھل کے شیشہ سامنے آ جائے گا، نوجوانوں دودھ دودھ ہو جانا ہے، پانی پانی ہو جانا ہے، انج سامنے آ کے پتہ لگ جائے گا مولوی سچ چیخ دے سن یا انہاں اپنی روٹی رزق دا بہانہ بنایا سی، اے ساڈے سامنے آ کے جدو کافر دے نظام دے مخالف بول دے سن آخدے سن تیری میری بیٹی پیسیاں دی مشین نہیں دی، تیری میری مشیرہ پیسیاں بناون والی مشین نہیں دی، تیری تے میری بیوی اللہ دی عزت دی قسم کر کے آلا نوجوانو اے پیسہ کماون والی مشین نہیں دی، بلکہ گھر دے اندر بیٹی حیا دی مالک بیٹھی ہو تو میرے نبی فرمایا 10 رحمتاں نازل ہوندیاں بیوی شرم و حیا دی پک کر گھر وچ بیٹھی ہوے بندے دی زندگی جنت بن جاندی ہے، ماں شرم و حیا دی پک کر سر دے اوتے ہوے تے اللہ دی عزت دی قسم اللہ میرے نبی فرمایا جنت دا باغ، جو جناب بہن گھر دے اندر غیرت والی بیٹھی ہوے تے بھائی دے واسطے فخر تے جناب دے واسطے سر بلندی دا سامان ہاتھ بن کے آلان بیٹی نے رب دا قرآن دوسرے دن بھی سنیا ہے، سندی گئی ہے تے دل دی دنیا تبدیل ہوندی گئی ہے یہودی انگریزی تھی لیکن رب دا قرآن سنیا تے عاشق بن بیٹھی ہے، اللہ دی عزت دی قسم کر کے آلو اج مینوں رونا آندا اس قوم دا حال ویکھ کے وہ کدھر ٹر گئی اماں جڑی رب دا قرآن سنا کے بیٹے نو چپ کران والی ہے، کدھر چلی گئی ماں جڑی دودھ پواوے تے رب دا قرآن اپنے لال نو سناوے، کدھر ٹر گئی اماں جڑی پتر نو روندیا چپ کراوے تے میرے نبی دی نعت سنا رہی ہے، خواجہ قطب الدین بختیار کاکی دی ماں دی گل سناواں، آپ نے اپنے پتر نو بھیجیا جاؤ انہوں مسجد دے اندر داخل کرایا ہو، استاد صاحب پڑھاندے نے میرے بابا فرید دے مرشد پاک نو، میرے بابا فرید دے مرشد خواجہ قطب جدو 6 سال دا اے بچہ ہویا مسجد دے اندر رب دا قرآن سکھن واسطے گئے، استاد
پڑھاندا ہے پڑھ پتر بسم اللہ الرحمن الرحیم. جدو بسم اللہ شریف پڑھائیے آپ نے 15 سپارے زبانی سنا چھڈے نے, 15 سپارے استاد نو سنائے نے. ہاتھ بن لینے قاری صاحب نے, او بچیا مینوں پڑھان آیا یا پڑھن آیا ہے؟ ارے کیتی لجپال میں پڑھن آیا وا. فرمایا بسم اللہ پڑھائیے 15 سپارے سنا چھڈے نے. لجپال میری اماں قرآن دے 15 سپارے حفظ کیتے ہوئے سن. میری ماں 15 سپاریاں دی حافظہ سی. لجپال جدو میں اپنی ماں دے شکم دے اندر سو میں رب دا قرآن سندا رہا. جدو ماں دی گود دے اندر آیا رب دا قرآن سکھدا رہا. جدو ماں جھولا جھلاندی ہے رب دا پاک قرآن سناندی ہے. جدو ویڑے دے اندروں پوکھر جھاڑو لاندی ہے مینوں رب دا قرآن سناندی ہے. جدو ماں دودھ پلاندی ہے رب دا قرآن سناندی ہے. میں 15 سپارے اپنی اماں دی گود دے اندر ہی پڑھ لے سن. استاد جی میری اماں جے پورا قرآن پڑھی ہوندی میں سارا قرآن ہی حفظ کر لینا سی. زندہ باد. اچھی محبت نہ بولو ایک بار سبحان اللہ. بیبیاں اللہ دی عزت دی قسم کر کے آج دی ترقی یافتہ بی بی آخ دیئے کہ حق مارے میرا اسلام نے حق مارے. مرد ہر جگہ تے کم کرے تے بی بی چادر چار دیواری دی اندر ہی قید ہو کے رہ جائے. میں کہنا چاہنا اس نام مراد بھائی مان لو جیڑی میرے آقا علیہ السلام دے اسلام دے اس چٹی چادر دے تے دھبا بن کے رسول دا کلمہ پڑھ لیے پئی. میں آکھاں گا ظالمہ تیری کی اوقات میرے نبی دے اسلام دے تے اعتراض کرے. تیری اوقات تماشا نہیں سی. او تینوں تذبہ کر کے دھرتی دے اندر نپ دتا جاندا سی. تینوں پانی دی نظر کر چھڑیا جاندا سی. جدے گھر بیٹی پیدا ہوندا سی اللہ دی عزت دی قسم کر کے آ لاؤ او زندہ تر غور کر کے آ جاندا سی. اج بھی مینوں آقا علیہ السلام دی جدو حدیث یاد آندی ہے میری اکھاں وچ اتھرو آ جاندے نے. میرے آقا دا دربار لگیا میرے مصطفیٰ دی بارگاہ اقدس دے اندر ایک نبی دا یار بہ کے روئی جاندا ہے. اکھاں وچ اتھرو نے میری سرکار فرماندے نے او میرے یارا کیوں رون دیا. خیر لجپال مینوں دور جہل دی گل یاد آ رہی ہے. مینوں دور جہل دا واقعہ یاد آ رہا ہے. فرمایا کی گل یاد آئی ہے؟ لجپال میری گھر دے اندر بیٹی پیدا ہونے والی ہے. میں ٹر گیا سفر دے تے جناب چلا گیا تجارت واسطے. جدو واپس بیٹی چلن پھرن والی بیٹی گلاں کرن والی ہے 12ویں شریف دے حوالے دے نال جناب میں آقا علیہ السلام دی حدیث سنا رہا ہوں. آقا جدو میں واپس آیا میری بیٹی چلن پھرن والی ہے بولن والی ہے. میں پوچھیا کون ہے؟ مینوں آکھیا گیا تیری بیٹی ہے تیرے خون دا حصہ تیرے جگر دا ٹکڑا ہے. لجپال میں اپنی بیٹی دے بازو تو پکڑیا ہے. میں لے کے ٹر گیا باہر تالاب وال باہر چلا گیا ندی وال جا کے تالاب دے اندر اس بول دی چل دی پھر دی اس زندہ اپنی بیٹی نو وچ سٹ دیتا ہے. اس تالاب دے اندر اپنی زندہ بیٹی نو سٹیا ہے. لجپال جدو غوطہ کھا کے اٹھے آئی ہے ادی چیخاں جنگل دے جانور سنن والے اس وادی دے ذرے سنن والے نے آسمان دے فرشتے سنن والے نے. چیخ چیخ کے آخ دیے یا ابا تیو میرے ابا میں کیڑا قصور کیتا ہے. ابا میں کیڑی غلطی کیتی ہے جدی سزا مینوں دے رہے ہو. لجپال میں اپنی بیٹی نو چیخدا چلاندا سٹیا اس تالاب دے اندر مینوں ماسا ترس نہیں آیا. سونے جدوں رات پیندی ہے رات نو نیندر کدے نہیں آئی. کیوں؟ مینوں میری بیٹی دیاں چیخاں سمجھ نہیں دیندیاں. لجپال
میرا کی بنے گا؟ رب دے دربار دے اندر جدو جاواں گا کیڑا منہ لے کے جاواں گا؟ میرے رحمت للعالمین حبیب دی اکھاں وچ اتھرے آ گئے. سرکار رو پہلے ما زاغل بصر دی اکھاں والے دی داڑھی تر ہو گئی ہے. ما ینطق عن الہوا دی زبان والے محبوب فرمایا ہے یار میں ایک باری ہور گل سنا. او میرے بیلی ایک بار مینوں ہور گل سنا. کی کیتا ہے لجپالا میں نہیں سنا سکدا. میرے جگر دی خون دی قطرہ تے تلی بھی سڑ کے ختم ہو گئی ہے. میں دوبارہ سناون دی طاقت نہیں رکھنا. میرے نبی نے دسیا بیٹی ذبح کرنے واسطے نہیں ہوندی, بیٹی تالاباں دے اندر روڑن واسطے نہیں ہوندی, اب بیٹی نو زمین دے اندر نپن واسطے رب نے عطا کرو. بیٹی شرم و حیا دی پک کرو تے رب دیاں رحمتاں گھر دے اندر نازل ہوندیاں نے. میں آکھاں گا اس عورت نو جڑی اج موڈے تے ڈولے کٹ کے آکھے کہ میں جناب اپنا حق چاہنی ہوں, مینوں حق دیو, میں رکشا چلاواں تے مینوں کوئی نہ روکے, میں ایتھے ویڈیو چلاواں تے کوئی نہ روکے, میں ڈیوو تے چاہ دے کپ پیواں تے مینوں کوئی نہ روکے, میں بورڈ دے اوتے مشہوری دیواں تے مینوں کوئی مولوی نہ روکے, میں ایتھے زنا دے اڈے کھولاں, پی ٹی شاپ بازاراں دے اندر کردی پھردی ہوواں, میں شاپنگ سینٹراں دے اوتے مال ویچدی پئی ہوواں, کوئی مولوی نہ روکے, میں مینا بازار سکولاں دے اندر کردی رہ جاواں, مینوں کوئی رب دا قرآن حکم سنان والا نہ ہوئے. یاد رکھیا جے میرے نبی فرمایا ہے عورت دی کمائی کھان والا دیوس ہے, عورت نوں باہر ٹرن والا دیوس ہے. او بندہ جنوں اپنی عورت دی غیرت نہ ہوئے. آقا علیہ السلام فرماندے نے نہ نماز قبول ہے, نہ روزہ قبول ہے, نہ حج قبول ہے, نہ داڑھی قبول ہے, نہ پگ قبول ہے. میں آکھاں گا او زمیندار طبقہ بیٹھے اللہ دی عزت دی قسم کر کے آنا ہاتھ جوڑ کے رب نے بیٹی دیتی ہے, بہن دیتی ہے, نوجوان بیوی دیتی ہے, گھر دے سجدے وچ جناب رحمت دی جناب چادر جما عطا فرمائی ہے, سر دے تے دا سایہ موجود ہے. تے ہاتھ جوڑ کے آکھاں گا اپنی عورتاں دی غیرت رکھیا کرو. رب دا قرآن فرماندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. رب دا قرآن فرمایا عورتاں نو دور جہالت وانگو باہر نہ کڈیا جے. اگلے مقام تے فرما رہا ہے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. میرا رب فرماوے عورت دے پزیب دی آواز, عورت دے بناؤ سنگار دی آواز بھی غیر محرم دے کنا تک نہ جاوے. تے میں آکھاں گا جدے زیور دی آواز غیر نہیں سن سکدا ہے دا قومی ترانہ کیویں سن؟ اچھی اچھی بولو سبحان اللہ. سن سکتا ہے بھائی جان جس عورت دا زیور جے چھنکے کھڑکے تے او دی آواز غیر دے کنا چ جاوے تے گناہ ہوندا ہے, تے اے دی خود آواز جاوے نہ بولے جے, نہ بولے جے پرچا ہو جاندا ہے. اچھی بولو ایک بار سبحان اللہ, کھڑکے دڑکے نال گج وج کے بولو سبحان اللہ. ہے گل ایویں کہ نہیں؟ اسی طرح ہی لگدا ہے کہ ساڈیاں عورتاں اس وقت جدی بیٹی سب تو زیادہ خوبصورت ہوندی انہوں نمبر بھی بہتے دیتے جاندے نے تے نوکری بھی وڈی دیتی جاندی ہے. ہاتھ جوڑ کے آکھاں تیری میری بیٹی دا حسن و جمال ہے, پیسے دی مشین نہیں. اور بے غیرت آکھیا میرے نبی کریم نے, بے ضمیر آکھیا اپنی بیٹی تے بہن تے اپنی بیوی تے اپنی ماں دی کمائی کھاون والے نو. سرکار فرمایا نمازاں دے منہ تے وجن گیاں, روزے دے منہ تے وجن گے, قیامت دے دہاڑ کوئی نیکی ان قابل قبول نہیں ہوئے گی. لا يدخل الجنت دیوس. اللہ تعالی دے محبوب فرمایا جنت دے دروازے دے اوتے لکھیا اسی کہ بے غیرت بندہ اندے وچ داخل نہیں ہو سکدا. اچھی بولو سبحان حق چاہ رہے ہیں. میں سوچ رہا میں کیڑی کیڑی گل تانوں سناواں, وقت بڑا قلیل ہے. اچھی آواز نہ بولو نہ سبحان اللہ, کھڑکے دڑکے نہ گاج واج کے بولو سبحان اللہ. آقا انعامدار منی تاجدار صاحب الولاق صلی اللہ تعالی علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو, اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرنے والے میرے سنی نوجوان بھائیو, ہاتھ بن کے رسول دا دین سنانا چاہنا وا. جدو تیسرا دن آیا ہے ملا سراج الدین اسی طرح رب دا قرآن نماز مغرب دے اندر اچھی آواز نال پڑھیا ہے. اس انگریز دی بیٹی نے آ کے کن لایا ہے, اسی طرح سندی رہ گئی ہے. ہن 3 دن گزر گئے, رب دا
قرآن دل دے اندر گھر اینا کر گیا ہے، اینا گھر کر گیا ہے کہ جناب روٹی 3 دن گزر گئے نہیں کھادی، پانی 3 دن گزر گئے نہیں پیتا، تے منجی تے آ کے ڈگ پئی ہے، ہن چلن دی طاقت نہیں دی، ٹرن دی طاقت نہیں دی، پھرن دی طاقت نہیں دی، بڑی حکیم طبیب بلائے گا کیونکہ کمشنر دی بیٹی ہے، ایڈا وڈا عہدیدار ہے، دی بیٹی مر نہ جاوے، پوری ہندوستان دے حکیماں طبیباں نوں طلب کیتا گیا ہے، ہر حکیم نے آ کے ٹل آیا لکھن دی مرض دا پتہ نہیں چلدا پیا، تینوں پتہ ہے جنہاں نوں محبت مصطفیٰ دا جناب مرض لگ جاندا ہے پاگل ہو جاندے، جنہاں نوں رب دے قرآن دی محبت دا درد لگ جاندا ہے او کملے تے دیوانے ہو جاندے نے، لوکی انہاں نوں آکھدا پاگل ہو گیا، دیوانہ ہو گیا، کملا ہو گیا، اے جھلا ہو گیا، ویکھو تے صحیح ہے نوجوان لکن نبی دی سنت چہرے تے سجا لئیے، ہے نوجوان لکن گھر والی نو گھر دے اندر بٹھا دیتا ہے نوجوان لکن اپنی بیٹیاں اپنی بیویاں نو اپنی بیوی نو جناب باہر نہیں کڈن واسطے تیار، لوکی پاگل آکھدے نے او جھلیا نبی دا دین ہے یہ ہو جا جڑا دے نال لگ جاندا ہے، جدے دل دے اندر میرے رب دے قرآن میرے اسلام دی محبت تے تڑپ آ جاندی ہے، او پاگل تے دیوانہ ہو جاندا ہے، کملا ہو جاندا ہے، تاں کر کے اج لوکی سانوں آکھدے نے آخر رس گئے نے اپنی زندگی دے نال، انہاں مولویاں نوں اپنی زندگی دے نال پیار کوئی نہیں دا، اے سر دیندے پھردے نے، آکھدے نے اساں حکومت دے جناب خلاف ہے، آکھدے نے اساں انگریز دے نظام دے خلاف ہے، او مولوی چپ کر جا، تینوں پتہ نہیں ایتھے نبی دی تعلیم کے نام لینے والے کو لوگ دہشت گرد کہتے ہیں، میرے آقا کی تہذیب کے نام لینے والے کو لوگ بنیاد پرست کہتے ہیں، میرے آقا کی تعلیم تہذیب قانون کا نام لینے والا اس دھرتی میں اللہ کی عزت کی قسم اٹھا کر کہتا ہوں انتہا پسندی کا لقب لے لیتا ہے، ہاں میں آکھاں گا آج بابا کے دال ہر جگہ تے آخنا تے تسانی میرے اس جملے نو لکھ لو، اپنے دل دی تختی تے لکھ کے لے جاؤ، اللہ دی عزت کی قسم کر کے کہنا چاہلا لو جن نبی دے قانون دا نام لینا دہشت گردی ہے، ہاں ہاں ایسا وڈے دہشت گرد میرے آقا دی تعلیم دا نام لینا اگر اے بنیاد پرستی ہے تے اسی آکھاں گے بڑے وڈے بنیاد پرست ہے، میرے آقا کی تہذیب دا نام لینا جے نو بنیاد پرستی آکھیا جاندا ہے، انتہا پسندی آکھیا جاندا ہے، تے میں آکھاں گا میں انتہا پسند ہے، او جھلے انگریز اپنے دین واسطے لڑدا ہے، چوڑا عیسائی اپنے مذہب واسطے لڑدا ہے، سکھ اپنے طور طریقے واسطے لڑدا ہے، ہندو تے کھتری اپنے مذہب واسطے بولدا ہے، او میرے نبی دا دین اسلام اج بے وارث بچے دی طرح کبھی اس دے بوئے تے جا کے کھڑے جانا ہے، اے مینوں کو گودی دے اندر رہن والا اج مولوی دا بوہا بند، پیر دا آستانہ بند، آندا نہیں میرا آستانہ نظرانے واسطے کھلا ہے، او نبی دا دین جے میں تینوں اپناواں گا میرے مرید نہیں رہ جان گے، اج مولوی بے ایمان بوہا بن کے نبی دے دین نوں باہر دھکا دے کے بہ گیا ہے، او میرے نبی دا دین لا وارث بچے دی طرح حضور دے امتیاں دے بوہے تے جا کے دستک دیندا پھردا ہے، اے کوئی مینوں اپنان والا ہے کوئی مینوں گودی دے اندر لین والا ہے، کدے اس اسلام دے اوتے انج دا وقت آیا سی وقت حاکم رسول دے دین دے نال دغا کرن دا ارادہ کیتا ہے، علی دے بیٹے دے بوہے دے اوتے اسلام گیا ہے، او حسین تیرے خون دی لوڑ پہ گئی ہے، اے نبی دی آل میں تیرے بوہے تے آیا ہوں، اے کوئی مینوں بچان والا اے کوئی میریاں جڑاں نوں بچان والا اے جڑا یزید میریاں جڑاں نوں ٹک دینا چاہدا ہے، میرے نظام دے اندر ملاوٹ کرن دا ارادہ پیا کروائے، علی دا بیٹا اٹھیا نوجوان حسنین کریم اٹھے، حضرت امام حسین پاک اٹھے، جا کے علی اکبر قربان کر کے میرے نبی دے دین دی لاج رکھ لئیے، علی اصغر دے لاشے تو ٹپ کے میرے حسین نے اس دین دے بوٹے نو پانی عطا کیتا ہے، اونا محمد تے عباس تے قاسم تے حضرت ابو بکر بن علی نے شہید کروایا ہے، حضرت عثمان بن علی نے شہید کروا کے میرے امام نے دسیا وا لوکو نہ
نمازاں تے روزے تے داڑیاں تے آستانیاں دے تے بیٹھ کے نبی دی امت دے نظرانے ہڑپ کر جانا اور انہاں دی عزتاں دے نال کھیڑ کے آکھنا میں نبی دی گدی دا مالک ہوں، نبی دے منبر دا وارث، اللہ دی عزت دی قسم کر کے آلا ہے۔ او کی منہ لے کے جاؤ گے نوجوان آقا دی بارگاہ اقدس دے اندر؟ میں ویکھیا ہے فلسطین دی جامع مسجد دے اندر مسلمان دی بیٹی نو تاڑ کے او دی عزت دے نال کھلواڑ کر کے او دیاں چیخاں مسجد دے سپیکراں دے اندر سنائیاں جا رہی ہیں۔ میرے آقا دا کلمہ پڑھنے والا ایک نکا جا بچہ جنوں فلسطین دے بازار دے اندر اتے پٹرول سٹ کے جلا دیتا جا رہا ہے، او دیاں چیخاں میں اسلام نو سنائیاں جا رہی ہیں۔ میرے آقا بھی فرماندے ہون گے او ظالم مینوں تے اپنی امت دے نال نہ پیار میرے امتی نو کنڈا وجے تے تکلیف میں محمد ہوندی ہے۔ اس دھرتی دے اوتے حضور دی امت نو ذبح کیتا جا رہا ہے، اس دھرتی دے اوتے میرے آقا دی عزت امت دی عزت دے نال کھلواڑ کیتا جا رہا ہے، پھر بھی ساڈا نوجوان آکھے مولوی صاحب چپ کر جاؤ، بولن دی کوئی ضرورت نہیں رہی، کسے دے مخالف گل کرن دی کوئی ضرورت نہیں رہی۔ میں آکھاں گا اے شجر و حجر گواہ بن جاؤ، اے نباتات جمادات حیوانات گواہ بن جاؤ، اے زمین دے ذرے گواہ بن جاؤ، پانی دے قطرے گواہ بن جاؤ۔ کل بھی نبی دی امت دا درد سی، اج بھی نبی دی امت دا تکلیف ہوندی ہے۔ جدوں اساں مریے نبی دی امت دے عزت دی خاطر دنیا تو ٹر جائے، اساں آکھاں گے ساڈے ہاتھاں دے اندر طاقت کوئی نہیں، ساڈے وچ لڑن دی جرت کوئی نہیں دی، رب نے زبان دی طاقت عطا کیتی ہے۔ اساں آکھاں گے وا ظالم اللہ دی عزت دی قسم کر کے نہ تیریاں شکلاں بدل جان گیاں، تساں کتے دی موت مرو گے، نبی دی امت دی عزت لٹان والے مسجداں نو تالے لگان والے حضور دے دین نو دہشت گردی دا نام دین والے بھاویں گنجا ہوئے بھاویں خسرا ہوئے بھاویں جڑا بے زمین بے غیرت لائے، اساں آکھاں گے لعنتیو جدوں مرو گے تہاڈیاں لاشاں نو کیڑے پین گے، اللہ دی عزت دی قسم کر کے اللہ اج مینوں گل یاد آ رہی ہے، میں واقعہ پورا نہیں کردا بس گل مکا دینا نوجوان۔ جدوں مسلمان دی بیٹی نو چوکی دے اندر درندیاں نے پکڑیا تے عزت دے نال کھیڈن دا ارادہ کیتا ہے، چیخ دیے پئی ہاتھ پیر مار دیے پئی، لیکن کوئی بھی اودی داد رسی کرن والا نہیں رہا، کوئی بھی اونوں بچان والا نہیں رہا، کھلواڑ کرن دا ارادہ کیتا ہے۔ مسلمان دی بیٹی نے انج کر کے اپنے ہاتھ چھوڑ دیتے ہیں، اپنی لتاں دے طاقت جناب ضائع کر دیتی ہے، چھڑ دیتی ہے، انج کر کے پی گئی ہے جس طرح مردہ لاش پہ جاندی ہے، انہاں چھوڑ دیتا ہے، لگدا ہے مر گئی ہے یا بے ہوش ہو گئی ہے۔ جدوں درندے چھڈ کے پیچھے ہٹے نا او نبی دے میلاد دے لنگر دے اوتے اپنے آپ نو لٹان والے آقا علیہ السلام دے دین تے مذہب دا مذاق بنان والے، میں ہاتھ بن کے آکھاں گا کی منہ لے کے میرے آقا دی بارگاہ چ جاؤ گے؟ جدوں مسلمان دی بیٹی نو چھڈیا گیا ہے، دوڑی نہیں نسی نہیں بھائی جان، انہیں دوڑن دا ارادہ نہیں کیتا، بچی نہیں چیخی نہیں باقی نہیں، جلدی دے نال اپنا دوپٹہ چکیا سر دے اوتے رکھیا ہے، اپنے سر نو کج کے سر سجدے وچ رکھیا ہے، رو رو کے منہ مدینے وال کر کے آکھ دیے آ سونیا کدوں آئے گا ٹیپو سلطان جیسا، کدوں آئے گا محمد ابن قاسم جیسا، کدوں آئے گا رنگبیبی عالمگیر ورگا، کدوں آئے گا صلاح الدین ایوبی جیسا، کدوں مسلمان کی عزت کو حفاظت ملے گی، کافران سولیاں تو لٹکایا جائے گا، کدوں حضور دے عاشقاں تاج پوائے جائیں گے، کدوں گستاخاں سولیاں دے آڈر بلوائے جائیں گے۔ چیخ چیخ کے دم توڑ دیتا ہے انہاں دی چوکی دے اندر، ایک ایک خون دے قطرے دا حساب لیا جائے گا، ایک ایک حضور دی امت دی عزت دا حساب جھکا کے پھر جان چھٹنی ہے۔ یاد رکھیا جے اے زندگی کوئی انج نہیں کہ جناب شتر بیر مہار وانگو جناب جدھر مرضی منہ مار کے گزار کے ٹر جائے گا، کوئی پوچھ گچھ نہیں ہوئے گی، کوئی تیرے کو حساب لین والا نہیں ہوئے گا۔ اجے بھی انہاں ظالماں دے مگر تو لگ کے آکھے سانو حق منج
دا چاہیے جڑا حضور دی امت دے نال ظلم کرا رہا ہے سانو حاکم انج دا چاہیے مولوی صاحب جڑا ساڈا سولنگ تے نالی بنواوے بھاویں رب دے قرآن نوں روڑیاں تے نالیاں تے گٹر دے اوتے سٹ کے پاکستان کیوں بنایا گیا ہے میں ہاتھ جوڑ کے آکھاں او واقعہ پورا نہیں ہوے گا میں گھنٹہ لگ جانا ہے میں ایتھے گل مکانا سارے پاکستانی میرے نبی دا کلمہ پڑھن والے ایتھے جٹ دی گل نہیں ایتھے زمیندار دی نہیں ایتھے ڈگر تے ملک دی گل نہیں کرن آیا میں برادریاں ساریاں نو پیچھے کر کے کلمے والی برادری کولوں پوچھن لیا میرے نوجوانوں ایمانداری نال دسیا جے پاکستان کیوں بنایا گیا پاکستان کا مطلب کیا نہیں سارے جنے پاکستان کا مطلب کیا میں آکھاں گا کی وجہ بن گئی ایدا مطلب تے رسول دا کلمہ سی اج کی بن گیا ایتھے مسلمان دی بیٹی در بدر رلدی پھردی ہوئے جلال پور جٹاں دے اندر مسلمان دی عزت 16,000 دی وک گئی 32,000 دیاں 2 بہناں وک گئیاں تیرے حاکم دی تیرے وقت دے بادشاہ دی بیٹی دی سرخی 35,000 دی آوے مسلمان دی عزت دی قدر صرف جناب 16,000 کدے کٹی وچھی ویچی جاندی سی اج مسلمان دی عزت بھی وکدی ہے پئی میری گڈی چ اخبار پئی نوجوانوں میں وکھا سکنا وا پنجاں بچیاں دی ماں پھانسی لے کے مر گئی کیوں وجہ کی میں بچیاں نو پال نہیں سکدی کیا اس واسطے بنایا گیا سی شراباں دے پرمٹ ملن مسیتاں نو جندرے وجن اس واسطے بنایا گیا سی ریون ڈے واسطے آسیہ مسیح ورگیاں نو آزادی ہوئے تے عاشق رسول ممتاز قادری نو سولیاں تے لٹکایا جائے گا ہاتھ بن کے آکھاں کیوں بھول گیا 10 لاکھ بندہ تیرے ملک دی نیو وچ نپی جیا ہے 10 لاکھ لاشاں بنیاد وچ رکھی جیاں نے 10 لاکھ بندہ شہید ہویا ہے تیرے ملک پاکستان دی نیند دے اندر میں آنا ہاتھ جوڑ کے بھائی جان کیوں مقصد نو جناب کنڈ کر دیتی گئی کیوں انہوں بھلا کے ڈرامہ فلماں تے بٹھا دیتا گیا جے مسلماناں دیاں دیاں ایویں وکڑیاں سن تے پھر کافراں دے وچ ہندوؤں سکھاں دے وچ رہندے چنگا نہیں سی کیوں کہ مسلمان نو انہاں تے پتہ سی نا اے کافر ہے ظالم ہے تو بچنا ہے تے دے نال لگنا ہے مسلمان ہے مومن ہے انہاں تے کم از کم فرق ہے سی نا ہن تے فرق امتیاز بھی ختم ہو گیا سارا کچھ اللہ دی قسم رل کے ہر شے نو ختم کر دیتا گیا امتیاز ہی ختم ہو گیا فاسق فاجر ظالم مجرم اور مومن دا آپس دے اندر بلکہ میں تے ہاتھ جوڑ کے آکھاں گا جڑا حضور صلی اللہ علیہ وسلم دے دین نو اپنا لیندا ہے اس قوم دی نگاہ چ سب تو بھیڑا تے برا بندہ بن کے رہندا ہے اندے تو لوگ کی نفرت کردے نے جڑا انگریز دے نال ٹر جاوے ایک تعلیم وہ ہے جو جانوروں پر بھی رحم کرنا سکھاتی ہے رسول مکہ فتح والے دن آون تے کتی دے بچے کتی سوئی ہوئی پئی ہوئے مکہ فتح والے دن تے سرکار اپنی سواری تو تھلے اتر آون تے فرماون صحابی اس کتی دے بچیاں دے کول کھلو جا میرے مجاہداں دے سواریاں دے پیراں دے تھلے آ کے کتی دے بچے نہ مر جان ایک تعلیم ہوئے جڑی بچیاں نو ہوا دے وچ سٹ کے تے تھلو برست مار کے تے انہاں دے جناب کیمے کیتے جا رہے نے مسلمان دے بچے نو جلا دتا گیا سرے بازار کیوں اوندا قصور اے نہیں کہ اونے ایٹم چکیا چکن جوگا ہی نہیں اوندا قصور اے نہیں کہ توپ چلانا جاندا ہے اوندا توپ اوندا جناب قصور اے نہیں کہ خود کش حملہ کرنے واسطے جا رہا سی او دا قصور ای ہوئی ہے کہ تیرے محمد دا کلمہ پڑھدا ہے تیرے خدا نو ایک مندا ہے انہوں جلا دیتا گیا اور اللہ دی قسم کر کے آنا جس وقت وہ ویڈیو اج بھی میری اکھاں دے اندر سامنے آندی ہے لاہور میں بیان تے گیا میں بیلی وکھائیے مسلماناں نو کنٹینر دے اندر فلسطین وچ بند کر کے بابیاں نو بچیاں نو بڈھیاں نو بیبییاں نو نوجوان لڑکیاں نو نوجوان منڈیاں نو بند کر کے کنٹینر دے وچ اوتے پٹرول سٹ کے اوتوں کنڈی لا کے پورے کنٹینر نو جلا دتا گیا جنہاں دیاں چیخاں پوری دھرتی دے مسلماناں نو سنا کے انہاں دے ضمیر نو جھنجوڑیا جا رہا ہے کوئی انج دا ضمیر رکھن والا جڑا اج بھی مسلمان واسطے اپنی آواز نو بلند کر رہا ہوئے ہاتھ جوڑ کے آکھاں بھائی جان اثر دی نماز قضا ہو جائے گی سارے بھائی جان نماز ادا کرنی ہے اللہ دی عزت دی قسم کر کے آنا تو اج بھی آکھیں کہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دی ضرورت نہیں میں ایسے حاکم دے نال رواں گا ایسے حکمران دے نال رواں گا جڑا انگریزاں دا بیلی ہے اج بھی آکھیں میں لباس انہاں والا پاواں گا جڑے فلسطین دے اندر مسیتاں نو بمب نال اڑا رہے نے اج بھی آکھیں کہ میں تعلیم انہاں والی اپنے پتر دی نو پڑھاواں گا جڑا مصطفی کریم دی امت نو ذبح کر کے سٹی جا رہا ہے آقا علیہ السلام دی بارگاہ وچ کی لا کے حضرت صاحب بتائیں کہ
قوالیاں سننا جائز ہے یا نہیں، یہ مسئلہ واضح فرمائے۔ قوالی سننا ساڈے نبی پاک سرکار دی شریعت پاک دے اندر ساز باجے دے نال ساڈے بزرگاں نے چشت باقی سارے بزرگاں نے متفقن علیہ فرمایا کہ ساز دے نال سننا جائز نہیں، ساز دے نال سننا جائز نہیں۔ بلے شاہ سرکار دے جو شعر بنے پے نے وہ بھی بالکل بکواس ہے، وہ انہاں آپ دے کولوں بنائے نے۔ باقی جنیاں قوالیاں چشتی بزرگان دین دے متعلق آکھیا جاندا ہے وہ بھی بالکل ناجائز ہے، اور دے طرفوں بنائیاں گئیاں نے۔ کچھ سے بھی بزرگ نے میرے نبی فرمایا بت تے ساد باجا اے میں توڑن واسطے آیا، سرکار فرماون میں توڑن واسطے آیا تے بزرگ جوڑن واسطے نہیں ہوندے، وہ بھی میرے آقا دے نقش قدم تے چلن والے ہوندے نے۔ قوالی ساز نال سننا حرام ہے، بغیر ساز تو سننا۔ کیا عورت کا گھر میں میلاد پڑھنا جائز؟ بالکل ناجائز، حرام ہے۔ عورت میں پہلوں آخیا عورت اپنا زیور نہیں، عورت اپنے گھر کے اخراجات پورے کرنے کے لیے پڑھ سکے لکھنے کو کرے نہیں، بالکل حرام ہے جناب۔ ایک مسئلہ، میرے آقا علیہ السلام دی بیٹی گھر وچ بیٹھ کے چکی پیندی سی۔ جڑیاں عورتاں بے روزگار نے، جڑیاں آندے نے روزگار نہیں، انہاں نوں چاہیے گھر دے اندر کام کاج کرن، گھر دے اندر کڑھائی سلائی دا ول سیکھ کے تے اوتھے آلا کوئی بن کے کوئی لکھ کے بنا کے تے جناب ایک مسئلہ ہے کہ داڑھی چھوٹی کروانے والے امام کے پیچھے نماز ہو جاتی ہے یا نہیں، اور امام کی کیا شرطیں ہوتی ہیں چاہیے قرآن و حدیث میں شریعت پاک کے روح سے مسئلہ بیان فرمائے۔ میں عرض کراں گا داڑھی شریف مٹھ تو گھٹ ہوئے، جان بوجھ کے امام کترواندا ہوئے تو اندے مگر نماز بولو اندے مگر نماز جان بوجھ کے کترواندا ہوئے، جان بوجھ کے انہیں داڑھی شریف کترمی رکھی ہوئے جویں سندھی بدماشاں دی ہوندی ہے، انج دی داڑھی ہوئے تو اندے مگر نماز نہیں ہوندی، اندے مگر اگر پڑھ لی بھول کے تے واجب العادہ دوبارہ پڑھی جائے گی۔ باقی امام دیاں شرطاں بڑیاں نے، عورتوں دی پردے چ ہوئے، آپ بھی جناب لوکاں دی عزتاں نو بچا کے اپنی نگاہ تو رکھدا ہوئے، اپنی عزت نو لوکاں دی نگاہ تو بچا کے رکھدا ہوئے، غیرت والا ہوئے، حیا والا ہوئے، پھر رب دا خوف رکھن والا ہوئے۔ جدو رب دا خوف آ جائے گا تو سارے مسئلے وچ آ جان گے۔ باخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔